الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين، وعلى آله وصحابه وأزواجه وأولياء أمته أجمعين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ما كان محمد أبا أحد من رجالكم ولكن رسول الله وخاتم النبيين، وكان الله بكل شيء عليما. صدق الله العظيم، وصدق رسوله النبي الكريم الأمين. إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله، وعلى آلك وصحابك يا سيدي يا حبيب الله. الصلاة والسلام عليك يا سيدي يا رحمة للعالمين، وعلى آلك وأصحابك يا سيد الأنبياء والمرسلين. بلغ العلا بكماله، كشف الدجى بجماله، حسنت جميع خصاله، صلوا عليه وآلہ. اللہ جل شانہ کی حمد و ثنا، جو ساری کائنات کا مالک بھی ہے اور خالق بھی ہے. حمد اس خدا کی جس نے زمین بنائی، آسمان بنایا، آسمان کو ستاروں سے مزین و آراستہ کیا. اِنَّا زَيَّنَّا السَّمَاءَ الدُّنْيَا بِزِينَةِ الْكَوَاكِبِ، ہم نے آسمان دنیا کو ستاروں سے مزین و آراستہ کیا. ہم چھت بنائے، کچھ عرصے بعد سیلاب کی وجہ سے
اس کی ڈیکوریشن میں فرق آ جائے، ٹوٹ پھوٹ کا شکار ہو جائے، جو ہم کلی کروائیں وہ گر جائے۔ حمد اس خدا کی جس نے ایسی نیلگوں چھت بنائی، ستاروں سے مزین کیا، سیلابی بھی ادھر سے آتی ہے، فرق پھر بھی نہیں پڑتا۔ حمد اس خدا کی جس نے پوری کائنات زمین کو بنایا، زمین کو پہاڑوں سے، لہلاتے کھیتوں سے اور درختوں سے سجایا، اور مخلوق کو تخلیق کر کے وَلَقَدْ كَرَّمْنَا بَنِي آدم، آدم علیہ السلام کی اولاد پر رب نے عزت کا تاج رکھا، اور اس مخلوق کے لیے جو اشرف المخلوقات ہے انسان، اس کی رشد و ہدایت کے لیے 1,24,000 کم و بیش انبیاء کرام کو مبعوث فرمایا۔ درود و سلام ان پر جنہوں نے فرمایا میں محمد بھی ہوں، احمد بھی ہوں، اول بھی ہوں، آخر بھی ہوں، حاشر بھی ہوں، عاقب بھی ہوں، ماحی بھی ہوں۔ درود و سلام ان پر جنہوں نے فرمایا سب سے زیادہ جس نے خدا کی تعریف کی ہے وہ بھی میں ہوں، اور خدا نے جس کی زیادہ تعریف کی ہے وہ بھی میں ہوں۔ درود و سلام ان پر جنہوں نے فرمایا سب سے زیادہ، سب سے پہلے جس نے خدا کی سنی ہے وہ بھی میں ہوں، اور خدا نے جس کی سب سے زیادہ سنی ہے، وہ بھی سب سے پہلے سنی ہے، وہ بھی میں ہوں۔ درود و سلام کے بعد انتہائی عزت و تکریم کے لائق محترمی و مکرمی سامعین ذی وقار و ذی احتشام، آج تاجدار ختم نبوت اللہ جل شانہ کے آخری نبی سید الانبیاء خاتم الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم حضور کی ختم نبوت پر چند گزارشات پیش کرنی، اللہ تعالی ہماری حاضری کو قبول فرمائے۔ آپ جانتے ہیں 1974 7 ستمبر اور دن دے 4:35 تے کی ہویا سی، اسی ٹائم ہی نوٹ رکھے ہیں 1974 7 ستمبر دن دے 4:35 تے مولانا شاہ احمد نورانی رحمت اللہ علیہ نے بھٹو کو کلوایا کہ لکھ ایتے تے پاکستان دا قانون بڑا کہ قادیانی پکے کافر نہیں، تے جدوں سائن کیتے گئے نا تے پاکستان دے آئین اندر قادیانیاں نو کافر قرار دیتا گیا۔ ادو 4:35 ہوئے سن۔ کافر تے عذرو نے نا، کافر تے عذرو سن، لیکن پاکستان دے آئین اندر انہوں نے جدو کافر قرار دیتا گیا 1974 7 ستمبر 4:35 تے انہوں نے کافر قرار دیتا گیا، تے اج بھی وہ کافر نے تے کل بھی وہ کافر سن۔ اسی الحمدللہ اج بھی مسلمان ہاں تے کل بھی مسلمان، تے قبر وچ اٹھا کے تے ادوں بھی مسلمان ہی ہونا ہے انشاءاللہ۔ اللہ ساڈے ایمان دی سلامتی اور حفاظت فرمائے۔ سامعین ذی وقار خالق کائنات نے فرمایا ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین۔ اے لوگو، محمد صلی اللہ علیہ وسلم تم مردوں میں سے کسی کے باپ نہیں،
اور وہ اللہ کے رسول ہیں اور وہ خاتم النبیین ہیں، رب کے آخری نبی و رسول ہیں۔ اب ذوالفقار اس آیا مقدسہ میں اللہ رب العالمین نے اپنے آخری نبی حضرت عبداللہ دے چند حضرت آمنہ دے لال نو تاجدار ختم نبوت کا سہرا پھیلا کے رب نے اس کائنات اندر مبعوث فرمایا۔ جتنے بھی پہلے انبیاء کرام علیہ السلام دی اس دنیا ہوتے جلوہ گری ہوئی، انہوں نے ایک خطے دا نبی بنا کے بھیجیا تے ایک ایک دور اندر دو دو چار چار نبی بھی تشریف لے آئے، لیکن جدو ساڈے نبی دی واری آئی، رب نے حضور تو پہلا جتنے بھی نبی مبعوث فرمانے سن سارے نو مبعوث فرما کے تے آخر تے اپنے محبوب نو روکیا ہوا سی، فرمایا محبوب ٹھہر جا، پہلے آدم علیہ السلام چلے جاون، تیری نبوت تے ڈنکے بجا لون، حضرت ابراہیم بھی چلے جاون، تیری آمد دیا دعاواں کر لون، موسیٰ علیہ السلام نو ہی جان دیو تاڑے نبوت تے پرچار کر لون، عیسیٰ علیہ السلام نو دنیا تے جا کے تاڑیاں خوش خبریاں سنا لین دیو، جدو سارے کام ہو جان گے کائنات سج جائے گی، تاڑے ڈنکے بج جان گے، اس تو بعد محبوب تانوں اسی بھیج دیاں گے، اور پھر اتنی شانہ نال بھیجاں گے کہ ہر ایک بندہ تسلیم کر لے گا۔ اور ڈاکٹر ڈائیورٹ انہیں دا 100 کتاب دا نام لکھیا، دا 100 یعنی 100 آدمیوں دی کتاب، اس بندے نے عیسائی ہو کے کرسچن ہو کے انہیں کی گیا، انہیں کیا میں تاریخ انسانیت پڑھی تے میں بڑے بڑے شاہکار تے وڈے وڈے بندیاں نو پڑھیا، پھر میں سوچیا کہ میں انہاں بندیاں وچوں جڑے چوٹی دے بندے نے انہاں نو الگ کر لا، جدوں الگ کر لیا تے پھر میرے ذہن وچ بات آئی کیوں نہ ہوئے ایک کتاب لکھا تے اس کتاب تے سب نالوں پہلے انہوں لیاواں جڑا واقعی سب نالوں اونچا ہے۔ اور ڈاکٹر کہندا عیسائی جدوں میں کتاب لکھ دیتی تے سب نالوں پہلا اس ہستی کا نام لکھیا جو واقعہ ہی مستحق ہے سن کے انہوں نے پہلا نمبر دیتا جاتا۔ عیسائی ہو کے انہیں کتاب لکھی تے جدوں عیسائیاں نے اودے کول پوچھیا، عیسائی ہو کے عیسیٰ علیہ السلام نو منن والا ہو کے تو جناب اپنے نبی دا نام پہلا اس کتاب وچ نہ لکھیا، تو جناب کسی اور ذات دا نام لکھیا، تے وہ عیسائی بول کے اپنے عیسائیوں نو کہنے لگیا میں تاریخ انسانیت پڑھی، میں جناب طاقت والے انسان پڑھے، میں جناب پہلوانوں دی ہسٹری پڑھی، میں جناب تاجر دی ہسٹری پڑھی، میں جناب دنیا دا کوئی انسان نہ چھوڑیا جیدہ دنیا تے نام مشہور سی، میں ان دی تاریخ پڑھی تے ساریاں لوگوں دیا ہسٹریاں سامنے رکھ کے میرے زمین نے کیا۔ اور ڈاکٹر جدوں کتاب لکھنے لگے سب نالوں پہلا اس بندے دا نام لکھنا ہے، اس ذات دا نام لکھنا ہے جس ذات نو رب نو جس ذات نال اتنا پیار ہے ختم نبوت دا تاج اودے سر اتے رکھ کے کائنات وال مبعوث کر دیتا، میرے زمین نے کیا۔ اور ڈاکٹرہ سب نالوں پہلے تے سب نالوں اچھا اوزا نام لکھ رہی جنہا نام محمد رسول اللہ۔ جدو عیسائی من گئے نے کہ سب نالوں اچھیاں شانہ جس نبی دیا نے جدو میں کتاب لکھاں گا تے نام بھی اوندہ ہی پہلے لکھنا ہے، کہنے لگیا میں مجبور ہو گیا کہ واقعی اوندہ ہی نام لکھاں گا جنہوں رب نے واقعی پہلا نمبر دیتا ہے۔ گرامی قدر آقا صلی اللہ علیہ وسلم نو رب نے آخری نبی بنایا تے تاجدار ختم نبوت دا تاج
محبوب دے سر تے رکھ کے فرمایا محبوب ہن تسی جاؤ کائنات والے۔ حضور نے 40 سال بعد اعلان فرمایا اور نبی پاک علیہ الصلوۃ والسلام دے آخری نبی اور تھے۔ ایک بڑی وڈی دلیل ہے کہ جتنے بھی انبیاء کرام علیہ السلام تشریف لے آئے ایک ایک خطے والا ہے، لیکن حضور اور اپنے ساری کائنات پر مبعوث فرمایا۔ اور دوسری دلیل یہ بھی ہے، نبی پاک علیہ الصلوۃ والسلام تو قبل تشریف لے آنے والے انبیاء کرام علیہ السلام خوشخبری سناتے سن کہ ساڈے تو بعد نبی آئے گا، انہاں دی پیروی کرنا، انہاں تے ایمان لے آنا۔ لیکن عیسیٰ علیہ السلام جدو آئے تے انہوں نے خوشخبری دیتی میرے تو بعد جو نبی آن انہاں دا نام نامی اسم گرامی احمد ہے۔ جدو حضور آئے تے حضور نے اپنے بعد کسی نبی دی خوشخبری نہیں دیتی۔ ایک دلیل اس بات دی کہ حضور نے خوشخبری نہ سنا کے ایک پیغام دے دیتا میرے تو بعد ختم نبوت کا دروازہ بند ہو گیا، میرے تو بعد کوئی نبی نہیں آ سکتا۔ اگر کوئی کہہ دے کہ میں نبی ہاں، فرمایا دجال ہو سکتا ہے، کذاب ہو سکتا ہے، اللہ کا نبی نہیں ہو سکتا۔ اور حضرت سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ آپ نے روایت نقل کی تھی اور امام مسلم رحمت اللہ علیہ نے اس روایت کو مسلم میں نقل کیتا ہے۔ ایسا وقت سنائیے، نبی پاک علیہ السلام نے فرمایا، راوی حضرت ابو ہریرہ میں اوتیت جوامع الکلم، اللہ رب العالمین نے مینوں کلمات عطا کیتے نے جامع کلمات، میں ایک لفظ بولنا لوگ لکھتے رہن، او دی وضاحت کرتے رہن، لوگوں دا علم تے ختم ہو سکتا ہے پر میرے الفاظ کی کوئی احاطہ نہیں کر سکتا۔ میرے آقا علیہ السلام نے فرمایا دوسری شان مینوں میرے رب نے دیتی ہے، فرمایا اوتیت جوامع الکلم، دوسرے نمبر تے میرے رب نے نصیب تو پھرو مینوں روب ایسا دیتا ہے، میں ایک مہینے دی مسافت تے ہواں تے لوگوں نوں پتہ چل جاوے آخری نبی آ رہے نے، او یہودی ہون یا کافر ہون یا مجوسی ہون، انہاں دے جسماں تے کپی تاری ہو جاتی ہے، انہاں دے دل گواہی دیندے نے ترکڑے ہو جاؤ محمد آؤندے پے نے۔ فرمایا تیجی شان رب نے مینوں او دیتی ہے، او حلت لی الغنائم، فرمایا پہلے جتنے انبیاء آئے نے انہاں تے جناب مال غنیمت حرام ہوتا سی، جدوں میری واری آئی ہے رب ذوالجلال نے مال غنیمت میرے اوپر حلال کر چھڑیا ہے۔ میرے آقا علیہ السلام نے فرمایا چوتھی نشانی میری اے میں فضیلت میں، فرمایا رب ذوالجلال نے جعلت لی الارض مسجدا وطہورا، میرے آقا علیہ السلام نے فرمایا پہلے انبیاء علیہ السلام دی جلوہ کری ہوندی، ایک حد واسطے، احاطے واسطے، ایک مقام واسطے، ایک علاقے واسطے نبی بن کے آئے، جناب نماز پڑھتے ہیں دنیا تے جڑے خطے تے چلے جاون نماز واسطے واپس آتے ہیں، لیکن میرے آقا نے فرمایا ہے بخاری دی روایت پڑھنا پیا، امام مسلم دی روایت پڑھنا پیا، جعلت لی الارض مسجدا وطہورا، فرمایا جدوں میں آیا رب ذوالجلال نے ساری زمین کو پاکیزہ کر دیتا، طیب کر دیتا، بلکہ فرمایا میرے رب نے میرے محبوب نے فرمایا سونیا تہاڈی آمد نے اسی ساری زمین پاک بھی کر چھڈیے، سجدے دی جگہ بھی بڑا چھڈی،
فرمایا میرے آقا علیہ السلام نے رب نے مینوں شان دیتی ہے پنجویں شرط میرے آقا نے بیان فرمائی فرمایا ارسلت الی الخلق کافہ فرمایا کوئی نبی ایک گاؤں واسطے نبی بن کے آیا کوئی شہر واسطے کوئی ایک ملک واسطے آیا لیکن جدوں میری باری آئی رب نے فرمایا سوڑیا ساری کائنات واسطے آسمان واسطے زمین واسطے جہاں تک میری ربوبیت ہے اوتھے اوتھے تک محبوب تیری نبوت وجدی پئی میرے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا اے میرے صحابہ چھٹی جڑی شان مینوں رب نے عطا کیتی ہے فرمایا وا ختم بالنبی اللہ رب العالمین نے مینوں آخری نبی بنا کے اس کائنات والمبعوث فرمایا سوڑیا ہن تو ٹر جا تیرے بعد میں کوئی نبی نہیں بھیجنا آخری نبی تسی ہو اللہ اکبر اباب ذوالکار اللہ رب العالمین نے ساڈے نبی نو آخری نبی بنا کے اس کائنات ول بھیجیا میں روایت پیش کراں اباب ذوالکار امام سیوطی رحمت اللہ علیہ نے اپنی کتاب الخصائص الکبریٰ اندے وچ نقل کردے نے کہ حضرت کعب الاحبار رضی اللہ تعالیٰ عنہ صحابی رسول نے آپ رضی اللہ تعالیٰ عنہ یہودی مسلک دے مذہب دے بہت وڈے عالم سن آپ دے والد حضرت کعب الاحبار رضی اللہ تعالیٰ دے والد آپ فرماندے نے کہ میرے دے والد نے مینوں ساری تورات یاد کروائی ہوئی سی ساری تورات یاد کرائی سی تسی اپنے بچیاں نو کم از کم چاروں کل ہی یاد کرا لو پر آپ نو آندے ہون گے تو یاد کراؤ ہاں جی آخری چارے کل سے سورت بقرہ دا پہلا رکوع دے سورت بقرہ دا آخری رکوع کم از کم اپنے بچے نو یہ تو یاد کرا لو کراؤ گے نا انشاءاللہ تعالی اندہ فائدہ کی ہے جو بندہ سورت بقرہ دا پہلا رکوع تے آخری رکوع ہر رات نو پڑھ کے سو جاندہ ہے میرے آقا علیہ السلام نے فرمایا مرن ویلے شیطان اپنا پورا ٹیل لا لے گا ان دا ایمان چھین نہیں سکے گا کیونکہ سورت بقرہ دا پہلا رکوع تے آخری رکوع جو پڑھتا رہے ان دے ایمان میں پاور اتنی آ سکتی ہے سب کچھ لٹ سکتا ہے پر ایمان نہیں لٹن دے گا آپ فرماندے نے میرے والد نے مینوں ساری تورات یاد کرائی تے چنگی طرح یاد کرائی تے سمجھائی جدوں میرا والد فوت ہون لگیا نا تے انہوں پتہ لگ گیا کہ میں مرن لگیا تے انہیں کہا پتر آباد کعب الاحبار میں تینوں ساری تورات یاد کرائیے پر 2 ورقے نہیں یاد کرائے تینوں 2 ورقے یاد نہیں کرائے ابا جان ہو کیوں فرمایا ہن مرن لگیا تے کتے میں پھنس نہ جاواں اس وجہ تو میں تینوں اس واسطے دسن لگیا کہ انہاں 2 ورقیاں تے آخری نبی دیاں شانہ لکھی ہوئی ہیں آخری نبی دیاں شانہ لکھی ہوئی ہیں تے انہاں نو یاد کر لئی تے تینوں پتہ لگ جائے گا جدوں اس معبود تو علاوہ کوئی نبوت دا دعویٰ کرے گا تو آپ پہ سمجھ لیں کہ او ڈاکو ہے تے تو سپاہی بن گیا ہے او ختم نبوت دا ڈاکو ہے جنہیں میں صفات نہ پائیاں جاون تے نبوت دا دعویٰ کرے تو آپ پہ سمجھ جائیں اے ختم نبوت تے ڈاکہ پان والا ڈاکو ہے تو اس معبود کی حفاظت کری تحفظ کری اور ڈاکو بن جائے گا تو تحفظ نبوت دا سپاہی بن جائے گا آپ فرماندے نے والد فوت ہو گیا
میں انہوں غسل دیتا، کفن دا اہتمام کیتا، جنازہ پڑھیا، دفن کیتا۔ تو مینوں والد نے کہا سی فلانی جڑی اپنے گھر دی دیوار ہے نا، میں ان دی تہ تھلے بنیاد وچ وہ 2 ورقے چھپا کے رکھے ہوئے، کہتے ہیں سب نے پہلا میں کام بھی یہی کیتا۔ حضرت کعب الاحبار رضی اللہ تعالیٰ عنہ صحابی رسول نے آپ فرماتے نے میں جدوں اس کام تو فارغ ہویا، اپنے والد کو غسل دیتا، کفن دا اہتمام کیتا، دفن کیتا، اس تو بعد میں جناب دیوار وال آیا، میں دیوار ڈگی تھلے ویکھیا 2 ورقے نے، میں ورقے چکے تے میں سامنے رکھیا تے ورقے کو پڑھیا، جدوں تے فرنٹ تے لکھیا سی محمد رسول اللہ۔ تورات دے وچ حضور دی شان جڑی لکھی سی، جنوں سن کے مزہ آیا وہ سبحان اللہ کہے، ایک باری گج کے کہو سبحان اللہ۔ اے جڑی تورات دا ورقہ ہے اون دے وچ اے بھی لکھیا سی کہ اے لوگوں جڑا آخری نبی ہوئے گا اس محبوب دی امت دی شان سب نالوں زیادہ اور رب دی حمد و ثنا بیان کرے گی۔ فرمایا تو حضرت کعب الاحبار فرماتے نے اس امت دی، اس نبی دی امت دی شان میں جدوں غم خوشی ہوے ادوں بھی کہتے نے، جدوں غم ہوے تے پڑھتے نے انا للہ و انا الیہ راجعون، یعنی تمہیں موقع ہون باویں خوشی ہوے باویں غمی ہوے او تے جناب اللہ دی حمد بیان کرتے نے۔ حضرت کعب الاحبار فرماتے نے جدوں میں ورقہ پڑھیا اوتے لکھیا سی محمد رسول اللہ هو خاتم الانبیاء لا نبی بعدہ مولدہ من مکہ ومہاجرہ بطیبہ۔ فرمایا اس نبی کا نام محمد ہوئے گا تے او جڑا محبوب مکے وچ پیدا ہوئے گا تے او جڑا مدینے وال ہجرت کر کے جائے گا، او نبی ہوا خاتم الانبیاء۔ فرمایا رب ذوالجلال نے اس محبوب دے ختم نبوت دا تاج سجایا ہوئے گا تے کائنات نو اعلان کرے گا لوگوں اے تواڈے ول میں اپنا آخری نبی مبعوث فرما چھڑیا ہے۔ احباب ذوالوقار اس صحابی رسول رضی اللہ تعالیٰ عنہ جو تورات دے عالم سن، انہوں نے تورات وچوں بیان کیتا کہ حضور دیاں تورات وچ شاناں بیان کیتیاں گئیں۔ ایک اور روایت حضرت تمیم داری رضی اللہ تعالیٰ، ایتھے روک کے ایک اور گل نہ سنا دے ماں، پاکستان دی گل سنا دی۔ او صوبہ سندھ اندے وچ ایسی نا درخان، کوئی بھی قوم ہوئے لیکن ایمان حضور نال وفا کرنی چاہیے۔ برکت علی نام سی ہوندا، ہر چوتھے دن قادیانی آ جاوے، قادیانی تے کتاب لئی ہوئے کچھ وچ پا کے تے آ کے کہندا دیکھو جی اگر تسی کانے نو نبی من بھی لاؤ تے کوئی فرق نہیں پیندا حضور دی ختم نبوت وچ، لہذا تسی تسلیم کر لو۔ انہیں گل سننی تے کنت مارنی، انہیں چلے جانا قادیانی نے، دوجے دن پھر کدی 5-7 درجن کیلیاں دی لے کے آ جانی، کدی سیب لے کے آ جانے، کدی مٹھائی دا ڈبہ لے کے آ جانا، کدی کچھ لے کے آ جانا، کدی کچھ لے کے آ جانا۔ کہنے لگیا تو آخری نبی من آخری نبی لیکن ساڈے نو بھی مان لے۔ ایک دن درخان بڑا بکیا بیٹھا تھا تے بکیا اینج سی کہ حضور دی محبت نہ بکیا گیا سی تے حضور دی محبت کٹ کٹ کے بری سی۔ جدوں آیا نا وہ قادیانی وہ مرزائی وہ کانے نو منن والا
जे रोड उत्ते गड्डी जा रही होवे ते एक लाइट होवे ते उनका चलान हो जाता है, ते नबियों की शर्त विच एक अख वाला नबी किवें आ सकता? हाँ जी, रोड उत्ते एक लाइट वाली गड्डी होवे ते उन्होंने नहीं चलन देती गवर्नमेंट, उनका चलान हो जाता है। ते भला नबियों की शर्त विच एक काना कित्थे आ सकता? एक अख वाला। रब नूं ते गवारा ही नहीं कि मेरे किसी नबी ते कोई उंगल ही चुक सके, इहदी अपनी एक अख कोई नहीं। जनाब दावे करन लग पिया, जे मान लो जी उस मुसलमान ने, वो जरा सी ना मुसलमान दिलखान, उन्हें क्या बात है वे इत्थे लम्मा पै जा, मैं तेरी गल मनना, पहले इत्थे लम्मा पै। उन्हें क्या करना की, उन्हें क्या लम्मा ते पै, लम्मा पै गया। उन्हें कुड़ाड़ी उहदे हाथे सी, और तेशा वगैरह जो भी होंदा है, उन्हें क्या लम्मा पा लिया। उन्हें क्या कड उन्होंने गालां, कादियानी नूं गालां कड, वो कहंदा हरामजादा सी, वो ते काना सी, वो ते खबीस सी, वो ते फलाना सी, वो ते ढींगना सी, चंगियां गालां कढवाइयां उन्हें क्या बस इन्ना ही काम सी मेरा। हुण कहंदा मैं लम्मा पैण लग्या ते आ कुलाड़ी तू फड़ ले। उन्हें कुलाड़ी फड़ ली ते कंबी जावे, यानी कि हाथ विच कुवाड़ी ऐंदे सी मुसलमान दे, ते फिर भी वो डरन दिया सी। हुण कुलाड़ी उस कादियानी दे हाथ में थे, ते फिर भी कंबी जा रहा है। ये इश्क रसूल की पावर है, किसी को डरदा नहीं, जदों भी होवे डरा के ही रखदा है। ते जदों और डरन दिया कंबन दिया, ते जनाब कादियानी दे हाथ में कुलाड़ी है, ते कहन लग्या मुसलमान लम्मा पिया थले लेटिया है, कहंदा गर्दन वाल सिर वालों नहीं पैरों वालों मैनू वड्डना शुरू कर दे। पहले पैर दी उंगलियां कट, फिर पंजा, फिर गिट्टे, फिर पिलियां वड, फिर गोडे वड, फिर जनाब पैर तक वढ़दा, फिर सीने तक वढ़दा। और काने दे मनन वाले आ, तू ते जनाब पहले अजे मारिया भी नहीं सी, तू ते उन्होंने गाला कढ़न लग पिया, लेकिन मैनू तू वड, पैरों तू लैके सिर तक मैनू सारे नू वड दे, मेरी बोटियां मोटियां कर दे। गाली दी ने मजाल की है, मेरे खून के हर कतरे विचों, मेरी जनाब गोई की हर बोटी विचों एक कोई जुमला आएगा, सबसे आला आला हमारा नबी, सबसे बाला आला हमारा नबी, हमारा नबी, हमारा नबी, हमारा नबी, ताजदार खत्मे नबूवत, ताजदार खत्मे नबूवत। मुसलमान दा जज्बा वेख के, मुसलमान दा जज्बा वेख के उत्थे ही कहन लग्या, मुसलमाना मैं तेनू मारना की है, बस खड़ा हो जा, तेरे नबी नाल तेरा इतना प्यार ते इतनी मोहब्बत ने मैनू बगावत दे दिता है कि नात में कोई सच्चा नबी है ते मुहम्मद अरबी ने, और कोई और कायनात में कोई नबी हो ही नहीं सकता। ऐ जज्बा होवे ना ते अल्हम्दुलिल्लाह साढ़े हर सुन्नी विच जज्बा है वे, साड़ी सुनिया दी हर खतून विच जज्बा है, साड़ी हर सुन्नी बहन सीने विच रब ने जज्बा रखा है। 1953 10,000 तो ज्यादा बंदे शहीद होए ताजदार खत्म नबूवत जदों तारीख चली, 10,000 तो ज्यादा बंदे शहीद होए ने, क्योंकि हर दौर अंदर गद्दार ने उन्होंने गवर्नमेंट में हिस्सा लिया होंदा। ते जदों मार रोड ते तवज्जो है, मार रोड उत्ते बारात जा रही है, ते खातून अपने बच्चे की बारात लैके दुल्हन नू बहू नू लैके जा रही है अपने घर वापस। जदों गोलियां दी चलण की आवाज़ आई ते इधरों ताजदार खत्म नबूवत के नारे पे बजते हैं, कहो सुभान अल्लाह। यह जज्बा है साड़ी सुनिया दी खातूना में, ते साढ़े सुनिया दे मर्दां अंदर यह जज्बा है। मां ने क्या पुत्र ए आवाज़ सुन रही, गोलियां भावें ज्यादा चलदियां पईयां ने, लेकिन खत्म नबूवत के नारे बहुते बजण रहे। गोली की आवाज़ बड़ी दूर तक जाती है, लेकिन पुत्रा मैनू ताजदार खत्म नबूवत की आवाज़ बहुत ही आ रही है। ये भला किवें जज्बा है? जदों बच्चा हुंदा ना छोटा ते रोंदा है ना, ते मां उन्हें चुप करांदी है,
بڑے بڑے طریقے اپنا دیے، بچہ چپ نہیں کر رہا ہوتا، تو جدو مسیح تو آواز آتی ہے نا اشہد ان محمد رسول اللہ، تے روندے بچے کو ماں سائڈ تے کر کے نا پہلے انگوٹھے چوک کے اکھاں نال آندی نالے کہندی ہے صلی اللہ علیہ وسلم، نالے نال ہی کہہ دیں گے صدقے یا رسول اللہ، اینجی کہندے نا۔ تے بچہ جدو وڈا ہوندا ہے نا وہ کہندا میں بھی پیار اوندے نال ہی کرنا ہے، تے جد رون دی حالت وچ ماں مینوں پرا کر دیندی سی، کہندی تینوں بات چپ کرانا پہلے اپنے محبوب تے درود تے پڑھ لوا۔ اینج ماں نے لوریاں دے کے بچے نوں پروان کیتا سی۔ جدو برات جا رہی ہے، اجے دلہا نوں ویاہ کے لیا جا رہا ہے، گڈی جا رہی ہے، گھر نہیں پہنچے، ماں نے جدو آواز سنی نا کہنے لگی پتر دودھ معاف نہیں کرا گی، پہلے ساڈے نبی دی ذات تے ڈاکہ بج گیا، ختم نبوت تے ڈاکہ بج گیا، میں چاہنی ہاں پہلے اس محبوب دی ختم نبوت تے گولی ہے تو بھی کھا گئی۔ اب آپ جدو ماں روڈ گواہ اس بات آئینی شاہد ہے کہ اس خاتون نے اپنے بچے کو بیاہ کے لیا لیے، تے جدو ختم نبوت تے نعرے بجے تے قادیانی ملوث گورنمنٹ وچ فوج وچ تے جناب پولیس وچ انہوں نے اشارہ کیتا سی مسلمانوں نے گولیاں مارنیاں تے 10,000 تو زیادہ مسلمان شہید ہوئے، تے اس خاتون نے اپنے پتر تو سیرا لا کے فرمایا جا پتر، جدو پتر گیا تے گولی مرکی سینے تے نکل لگیا، کہنے لگیا ماں ویکھ رہے تو اپنے پتر تو دودھ پیوایا، جس محبوب دی محبت وچ تو دودھ پیاتی رہی، ویکھ رہے تیرے پتر نے پوچھتے گولی نہیں کھاتی سینے تے کھا رہی ہے۔ اس طرح ماما دے جذبے ہوتے سن، اور اس طرح یہ سارا طرز انہوں نے جناب صحابہ کو سیکھے، تقریریں سن کے، چھوٹے چھوٹے پمفلٹ پڑھ کے، کتاباں پڑھ کے، جناب تسی تقریریں سن کے جاندے ہو، گھر جا کے دستے ہو ساڈے نبی دی عینیاں شاناں نے، جذبہ پیدا ہویا۔ اب باب ذوقار میں عرض کراں نبی پاک علیہ الصلوۃ والسلام نے سانو انے واہ محبت کرنی چاہیے۔ ہن ایک حدیث سنا بھی حضرت تمیم داری، انہوں امام سیوطی نے لکھے اپنی در منصور تفسیر اندر، آپ لکھتے ہیں کہ حضرت تمیم داری فرماتے نے جدو بندہ فوت ہو جاوے تے قبر میں جاوے 3 سوال ہوتے ہیں، کنے بچے کنے سوال ہوتے ہیں؟ سارے بولو نا، 3 سوال ہوتے ہیں، من ربو کا، من دینوں کا، من، اور تیسرا سوال ہوتے ہیں ما کنت تقول فی حق هذا الرجل، اس ذات کے بارے دنیا میں کی کہتا سی۔ یہ 3 سوال نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا جدو پوچھا جائے گا تے مومن بندہ کی جواب دے گا؟ ہے ذوق تے عربی بھی سنا لبی۔ میرے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا جدو نکیرن قبر میں جاندے نے سوال کرتے نے من ربو کا، من دینوں کا، تیرا دین کہنا ہے، تیرا جناب رب کون ہے؟ اے جدو پوچھیا جاوے ما کنت تقول فی حق هذا الرجل، اس معبود کے بارے کی کہنا سا، تے جناب بندہ مومن کی کہندا؟ میرے آقا نے فرمایا اللہ ربی، فرمایا محمد، فرمایا اللہ ربی والاسلام دینی۔ مومن بندہ کہتا ہے میرا رب اللہ ہے، میرا دین اسلام ہے، ومحمد النبی خاتم الانبیاء۔ فرمایا میرے آقا علیہ السلام نے جدو مومن بندہ قبر میں جاوے تے سوال ہوتے نے، فرشتے پوچھتے نے، جواب دیندہ ہے میرا رب اللہ ہے، میرا دین اسلام ہے۔ جدو تیجا سوال پوچھتا ہے فرشتہ دس بیلیا اس ذات دے بارے کی کہنا؟ قادیانی ہوئے گا، کانے نو منن والا ہوئے گا، اپنے منہ میں چگلی دبا کے کہے گا میں نہیں جانتا، میں نہیں جانتا، میں نہیں جانتا اس ذات دے بارے کون ہے۔ جدو سنی ہوئے گا تیرے جی عاشق رسول ہوئے گا، حضور نو منن والا ہوئے گا، تے باؤ شاہ دی بارگاہ جاویے
تو نہیں جانا جناب، ڈلے محولے میں نہیں کج کے کہو سبحان اللہ۔ اے تن میرا چشیمہ ہوے تے میں مرشد ویکھنا رجا دے مٹی اوے لکھ لکھ چشمہ ایک کھولا ایک کجا اتنا ڈٹھیا او مینوں سوار نہ آوے تے کتے ہوئی والے بجا مرشد دا دیدار ہراہو مینوں لکھ کروڑا ہزار مومن بندہ کہے گا فرشتیوں تسی کی پوچھ دے ہو اس محبوب دے بارے اے تے مینوں ہی لگدے نے جنہاں دے سر تے رب نے تاجدار ختم نبوت دا تاج سجایا ہے اے تے وہی محبوب ہے غازی المدین شہید کہے گا اے تے وہی نبی ہے جنہ دے بارے میں جرا پھانسی جنہ دے نام تے لے کے آیا ممتاز قادری کہے گا اے تے وہی نبی ہے جنہ دے بارے میں پھانسی لے کے آیا جنہ دے نام تو قربان جان کر کے آیا اور خادم حسین رضوی کو پوچھے آئے گا تے آنا بھی یہی کیا آئے گا میں تے ختم نبوت نعرے لا کے آیا تاڑے کو پوچھیا جائے گا تسی بھی انشاءاللہ الحمدللہ اے کہنا ہے اے تے ہوئی محبوب ہے جنہ دا نعرہ لگدا سی تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت جب نعرہ ہے اتے ایسا نعرہ ہے جیڑا صرف دنیا تے نہیں اور قبر وچ بھی کم آنا ہے جدوں فرشتیاں نے ویکھنا ہے اتے ختم نبوت ہے اور نعرے پیالا ہوندا ہے اینوں کی پچھڑا ہے اور جائے بندیا سامنے ویکھ لے جنت دی کھڑکیاں کھل گئیاں نے اس واسطے کہ تو دی آخری نبی نو آخری منن والا ہے آخری محبوب نو آخری نبی منن والا ہے تیرے کو اگے اور پوچھنا کی اے در منصور امام سیوطی نے روایت نقل کی تھی اب اب ذوقار حضور اسلام نے فرمایا مومن بندہ کہے گا فرشتیوں کی پوچھ دیو میں تے انہاں نو آخری محبوب مننا ہوں آخری نبی مننا ہوں اور ساڑھے سینے اندر کوئی بھی ہوئے توجہ ہے کوئی بھی ہوئے باہمیں جناب کوئی گورنمنٹ دا وڈا لیڈر ہوئے سیاسی ہوئے یا دنیاوی طور تے ہوئے باہمیں اسی کسے کل کام کرتے ہوئی تے ساڑھا مالک ہوئے اور جن دے کل کام جا کے کری دا تنخواہ لینے ہیں دکان بنائیے فیکٹری بنائیے کوئی بھی ہوئے ختم نبوت دے کمپرومائز کوئی نہیں جدوں بھٹو نو کیا تے بھٹو منن نہیں دیا سی شاہ احمد نورانی رحمت اللہ علیہ نے فرمایا اور جلیا منن کیوں نہیں دیا اگر تیری کرسی جڑی وزارت دی اے دے نال کوئی اور بندہ کرسی ڈا کے بیٹھ جاوے تے وہ بھی کہے میں بھی وزیر اعظم ہاں تے تو قبول کر لے گا کہنے لگے نہیں فرمایا انجی ہے حضور دی ختم نبوت دی کرسی سجی پئی ہے حضور بیٹھے نے نال کوئی آ کے چوتھی جگہ تو کانا اگر اپنے آپ نو نبی کہے تے تو او گوارا کر لینا تے اپنی وزارت نہیں قبول کرنا ہے تیری وزارت ہے وچ کوئی اور کرسی ڈال لے تے تو نہیں مننا ہے تے حضور دی ختم نبوت تے کوئی ڈاکہ پا لے تے مننا ہے جدوں ایک بات کیتی شاہ احمد نورانی نے اس ویلے قلم چکیا تے انہیں لکھ دیتا تے آئین بنا دیتا پاکستان دا آج تو بعد قادیانی کوئی بھی ہوئے کتنے بھی ہوئے اور پکا کافر بھی ہے تے پکا لانتی بھی ہے ایک کدوں حکم ہویا 7 دسمبر 1974 وچ تے اس ویلے ٹائم کی سی 4 بج کے سارے بولو کی ٹائم سی 4:35 تے پاکستان دے آئین اندر
یہ لکھیا گیا آج تو بعد قادیانی ویسے ہی کافر سن اگے بھی، لیکن پاکستان دے آئین میں یہ موجود ہے کہ قادیانی کافر نے، قادیانی کافر نے۔ تے اعلیٰ حضرت رحمت اللہ علیہ آپ نے لکھیا ان دے جتنے اقوال نے، توجہ ہے، قادیانی دے جتنے اقوال نے، امام اہل سنت اعلیٰ حضرت رحمت اللہ علیہ نے فرمایا پیشاب نالوں زیادہ پلید نے، ان دیاں گلاں پیشاب نالوں زیادہ پلید نے۔ اس مرزائی دیاں قادیانی دیاں گلاں جتنیاں میں نے وہ ساریاں پیشاب نالوں زیادہ پلید نے، تے ساڈے آقا علیہ الصلوۃ والسلام دی گلاں دی کوئی کائنات وچ برابری کوئی نہیں کر سکتا۔ آخری روایت سناواں؟ ہاں جی، لیکن میں خطبہ ہی سنانا ہے تے بات ختم کریے۔ یہ او خطبہ ہے جن دے وچ حضور نے خود اپنے آپ کو خاتم النبیین فرمایا، لیکن ماحول اس ویلے اور سی۔ ہن ایتھے بھی نوکر بیٹھا ہے ممبر تے اگے بھی نوکر ہی بیٹھے ہیں، لیکن نوکر صرف نبی دے ہاں۔ توجہ، کوئی بھی ہوئے اسی کسے دے نوکر نہیں ہاں، صرف اپنے معبود دے نوکر ہاں۔ لیکن اس ویلے جس نے حضور نے خطبہ دیتا اگے سارے نبی بیٹھے نے، نبیوں دا نام سن کے کہو سبحان اللہ، سارا مجمع نبیوں دا، تے مسجد اقصی وچ بھی ممبر سجیا تے ممبر تے بھی حضور بیٹھے نے، خطیب بھی نبی تے سامعین بھی نبی۔ حضور علیہ الصلوۃ والسلام نے خطبہ سنایا نبیوں تے مجمع اندر، تے اج میں بھی سنان لگیا۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا الحمدللہ الذی ارسلنی رحمتا للعالمین وکافتا للناس بشیرا ونذیرا وانزل علی الفرقان فیہ تبیان کل شیء وجعل امتی هم الاولین والآخرین وجعلنی ووضعنی وزری ورفع لی ذکری وجعلنی فاتحا وخاتما وجعلنی فاتحا وخاتما خاتما خاتما۔ اور ترجمہ سماعت کرو، میرے آقا نے فرمایا نبیوں دا مجمع ہے، نبیوں نے خطبے دیتے نے، آدم علیہ السلام نے خطبہ دیتا، سارے نبیوں نے خطبے دیتے، اپنی شان بیان کی تھی، رب دی حمد و ثنا بیان کی تھی۔ جدو تیرے میرے آقا دی باری آئی ہے، میرے آقا نے فرمایا نبیوں ساریاں تعریف اس خدا دیاں نے جن نے مینوں نبی بنایا ہے، اس خدا دیاں تعریفاں نے جن نے مینوں قرآن عطا فرمایا ہے۔ اور قرآن کدے پڑھیا بھی ہے کوئی نہیں، ہاں جی، اور قرآن کدے پڑھیا بھی ہے کہ کوئی نہ، نہیں پڑھنا تے پڑھیا کر۔ اس قرآن دی بڑیاں برکتاں نے، اور کچھ بھی نہ پڑھ، اپنی روٹی چڑھان واسطے ہر رات نو سورۃ واقعی پڑھ لیا کر، کدی میرے کول کدی کسے بابے کول کدی کسے بابے کول، کوئی وظیفہ ہی دے بڑے مار گئے ہیں جی، کام سارا بیک ہو گیا، فلانا ہو گیا ڈنگانا ہو گیا، میرے کول کاتوں آیا مینوں کی سمجھ کے آیا تو حضور دا فرمان نہیں سورۃ واقعہ پڑھ ساریاں برکتیں ہی برکتاں آنگی، میرے کو جو آ کے ڈیپیاں کٹن دے، رب دی بار کے ڈیپیاں کٹ، نہیں سمجھ آئی؟ اور میرے کو جو روڑ دے تے جا اپنے گھر بہ کے مصلی بچھا کے اوتھے رو تے رب دے سامنے رو تے پھر ویکھی رب تیری باں پھڑدا تے کامیاب فرماندا۔ تو تے اس پیر کو جا کے بہنا ہے جنوں 2 سال ہو گئے غسل ہی کوئی نہیں کیتا، انہیں تینوں کی دسنا ہے؟ تویز لے کے آ رہے گلی جڑا مکان وچ لٹکائی بیٹھا ہے، اے وڈا تویز جڑا حضور نے دسیا وہ کیوں نہیں کرتا؟ حضرت عبداللہ ابن مسعود کو عثمان غنی نے فرمایا تیریاں بچیاں بہتیاں نے، لے جا میرے کو مال شادی بیاہ کرنا ہے تے خرچہ ہوئے گا۔ آپ نے فرمایا عثمان غنی نے فرمایا عبداللہ ابن مسعود جا، میں نے کوئی لوڑ نہیں تیرے کوئی پیسے لینے دی۔ فرمایا کیوں؟ میرے آقا نے مینوں وظیفہ دسیا ہے
تے میں اپنی ہر بچی نو یاد کرایا میری بچی دنیا دی وجہ نال کدے بھی پریشان نہیں ہوئی تے آج رسول اللہ دا ہر امتی پریشان ہے کیوں سوت واقعہ جو نہیں پڑھتا قرآن جو نہیں پڑھتا سوت واقعہ لازمی پڑھتے ہر رات نو پڑھ راتی 12 بجے گھر آویں کام تو 1 بجے آویں 2 بجے آویں فجر تو پہلے آویں جدوں بھی راتی سون لگے پہلے سمن تو پہلے سوت واقعہ پڑھ ویکھی بہارا کیویں آندی دوسرے نمبر تے سوت بقرہ دا پہلا رکوع تے آخری رکوع پڑھ اندے نال تیرا ایمان سلامت تے محفوظ ہو جائے اب آپ زیباکار فرمایا میرے آقا علیہ الصلوۃ والسلام نے رب نے مینوں آخری نبی بنایا ساری کائنات واسطے فرمایا رب نے مینوں قرآن عطا کیتا ساری کائنات و رسول بنا کے بھیجیا فرمایا میرے آقا نے وَهُمُ الْأَوَّلِينَ وَالْآخِرِينَ رب ذوالجلال نے مینوں امت دی ہے جیڑی اول بھی ہے آخر بھی ہے بیٹھا جوان جڑا اول بھی ہے تے آخر بھی ہے بیلیا تو بھی اول ہے تے آخر بھی ہے محدثین نے جناب شرح کی ہے شارحین حدیث نے کہتے نے اول دا کی مطلب ہے آخر دا کی مطلب ہے میرے آقا نے فرمایا ہے آخر اس واسطے لے سارے نالوں آخر تے میری امت کائنات میں چاہیے کہ اول اس واسطے میں سارے نالوں پہلے جنت میں جانا ہے آگے فرمایا میرے رب نے میرے اتو سارا وزن اتار دیتا ہے میرے اتو وزن کم کر دیتا ہے رب نے مینوں ورفعنا لک ذکرک میرا ذکر بلند کر چھڑیا ہے فرمایا آخر تے نبیوں دے مجمع وچ میرے آقا نے فرمایا اے نبیو رب ذوالجلال نے مینوں فاتح بھی بنایا ہے خاتم النبیین بنایا ہے مینوں کی بنایا حضور نے رب نے فرمایا مینوں رب نے کی بنایا خاتم النبیین کی بنایا اور اے عقیدہ قبر وچ بھی جانا نال تے اس عقیدے تے کسے نال کمپرومائز نہیں کرنا اے لفظ خاتم النبیین دا لفظ وزیر اعظم نے پڑھنا لایا تے ایتھے بچے نو آندا ہے کہو نا تو کہے بچے کہے سبحان اللہ پھر کمی ایک باری اے چھوٹے بچے نو لفظ یاد آیا لیکن وزیر اعظم نو نہ آیا اس واسطے کہ او پھر کسی اور نو منن والا ہے محمد عربی نو منن والا تاں پر خاتم النبیین کی خاتم النبیین تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت تے جڑا ہن دوویں ہاتھ چک کے کہے نا تے جدوں قبر وچ جاوے تے حضور فرمانے اے تے اوہی ہاتھ نہیں جڑے میرے نعرے تے دوویں ہاتھ کھڑو جاندے سن تے ہن پتہ لگ جے باویں بابا ہے تے باویں جوان تے باویں بچہ تاجدار ختم نبوت چاسنا کی تواڈے نعرے سنن دی تے ادھر بھی چاس آئی کہ کوئی ہے تقریر باویں جیندی ہوئی لیکن نعرے دی چاس آئی گئی دوواں پاسوں تاجدار ختم نبوت اے جدوں نعرے سنن قادیانی تے انہاں دے پتے جڑے نہ پگھل جاون انہاں نوں پتہ لگ جاوے کہ سنی آئے نے سنی آئے نے ختم نبوت کوئی کمپرومائز نہیں کسی نہ آخری نبی محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم عقیدہ ضروری ہے عقیدہ ضروری ہے اپنے ہر بچے نو اپنی ہر بچی نو اپنے گھر دے ہر فرد نو یاد کرانا ہے کہ خاتم النبیین حضرت محمد بن عبداللہ صلی اللہ